جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے چک بھروانہ دی غیور عوام نوں میری طرفوں نہایت محبت بھریا سلام۔ اور ایہہ ساڈی حاضری بڑی ضروری آہی، بھائی عبدالباسط صاحب دا حکم آہی۔ ایہہ ساڈے مہمان تشریف رکھدے نیں، انہاں نوں وی رل مل کے اساں سننا اے، لیکن اسی اس شادی تے باجی دار آئے تے حاضری واسطے انہاں دا حکم اے، دو چار پنجابی دوہڑے بھراواں دی نذر کرنے نیں۔ جی بھائی شیر بہادر کرتوانا صاحب، تھوڑی جہی خصوصی توجہ جی۔ بالخصوص سارے دوستاں دی نذر، قادر مووی میکر اور بھائی پرویز اختر صاحب، جناب اج دے اس محفل دے دولہا عبدالباسط صاحب نوں سارے دوستاں دی طرفوں خوش آمدید آہدے آں۔ تے پہلا شعر میں بھراواں دی نذر کریندا پیاں کہ رت اتھری اے مست بہاراں دی، او جھڑی ساون لائی توں یاد آیوں۔ کسے شاعر وسدے ویلے دی ہک غزل سنائی توں یاد آیوں، تے ہک بشر دے گل اچ باہیں پا کے کسے سدیا ماہی توں یاد آیوں۔ او دو پکھو ہن وارث شاخ تے بیٹھے، انہاں چوگ وٹائی توں یاد آیوں۔ بہت شکریہ جی، بڑی مہربانی۔ تے جناب بھائی شیر بہادر صاحب، بھائی عبدالباسط صاحب اور اے پچھلے بھراواں دی نذر دوہڑا کردا پیاں کہ تیری تانگھ اچ حال ونجائی وطنا، جو بندے ویکھ کے چرٹ کریندن۔ تیری تانگھ اچ اے حال ونجائی وطنا، او بندے ویکھ کے چرٹ کریندن۔ جو وڈے کملا سمجھ کے ہر ویلے تیرے شہر دے بال مریندن۔ تے میں ٹردا ٹردا ڈھہہ وینا، جو راہگیر زمین توں چیندن۔ تیرے ہوندیاں وارث دنیا تے لاوارث لوک سدیندن۔ تے ہٹ گیا اے نوکری دے دے کے، پر نوکری توں گھبرائے نہیں۔ جی بہت مہربانی جی، بہت شکریہ۔ کہ ہٹ گیا اے نوکری دے دے کے، پر نوکری توں گھبرائے نہیں۔ مک گئی اے جرات تاں کے ہویا، تہاڈے حکم کدی ٹھکرائے نہیں۔ تے میں مرن توں پہلے مر ویساں، او میتھے اے ادھرج گھتیا نہیں۔ جو میرے جیندیاں وارث رب دے ناں تے نواں نوکر کوئی رکھیا نہیں۔ تے مینوں کوئی تاں ڈھول توں پچھ دیوے، او کداں ہتھ ظلماں توں چیسیں۔ مینوں نا کوئی تاں ڈھول توں پچھ دیوے، جو کداں ہتھ ظلماں توں چیسیں، تے کداں دیسیں حکم رہائیاں دے، تے ہتھ کڑیاں کداں پٹیسیں۔ اور آکھے ملک دے لگ کے کتنے تائیں بے جرم سزاواں دیسیں۔ او میرا وارث کدن سیاݨا بݨسیں تے کداں گھر نوں گھر سمجھیسیں۔ جی، اگر سارے بھراواں دا موڈ ہے تاں تھوڑا جیہا جاگݨ دا ثبوت دیو۔ بس صرف داد چاہیدی ہے۔ کہ مینوں ہتھ ظلماں توں چیسیں۔ تے کداں دیسیں حکم رہائیاں دے، تے ہتھکڑیاں کدن پٹیسیں۔ اور آکھے ملک دے لگ کے کتنے تائیں بے جرم سزاواں دیسیں۔ اوئے میرا وارث کدن سیاݨا بݨسیں تے کداں گھر نوں گھر سمجھیسیں۔ جی، بڑی مہربانی جی بھائی شیر بہادر صاحب، بھائی باسط صاحب، اور اے سامنے والے بھراواں دی نذر اک دوہڑا، پچھلیاں دی نذر ای۔ ہاں جی، حاجی صاحب۔ جی کوئی نہیں، ایہہ مذاق تے چلدا رہندا جی۔ اسی تہاڈی نذر ہی کر دینے آں جناب۔ ایہہ پچھلے بھراواں دی نذر اک دوہڑا ہے کہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نویں لگی دے اے نوں دینہہ چون گزردن تے دینہہ جدن ابھردا اے 10واں۔ جی بھائی باسط صاحب۔ سائیں، گل ہوندی پئی ہے کہ نویں لگی دے نوں دینہہ چون گزردن، بھائی پرویز صاحب، تے دینہہ جدن ابھردا اے 10واں۔ اوئے پھر ویندن کیتیاں وعدیاں توں تے بیلی لیندن بدل نگاہواں۔ اور حالات دے وارث حملیاں وچ جینوں دیویے پشت پناہواں۔ اوئے موڈھا جوڑ کے نال شریکاں دے اوہو آن کھلوندا اے ساہواں۔ تے تساں لگدیاں نال رسائیاں دی بھاویں ہو گئی ختم اڈیک اے۔ جو تہاڈے شہر نوں ویندیاں راہ دے نقشے پہلے بھوئیں تے بانہاں لیک اے۔ تے کیویں وارث اج کل نبھدی پئی ای، اوئے میتھوں پچھدن جدن شریک اے۔ جو ٹھڈا ساہ بھر کے ایہو آکھ چھڑینا، جیہڑی گزر ونجے او ٹھیک اے۔ تے ہٹ گیا ایں نوکری دے دے کے۔ بھائی شیر بہادر صاحب دا حکم اور تساں بھراواں دی نذر ای۔ کہ ہٹ گیا نوکری دے دے کے، پر نوکری توں گھبرائے نہیں۔ مک گئی اے جرات تاں کے ہویا، تہاڈے حکم کدی ٹھکرائے نہیں۔ تے میں مرن توں پہلے مر ویساں، میتھے ادھرج گھتیا نہیں۔ اوئے میرے جیندیاں وارث رب دے ناں تے نواں نوکر کوئی رکھیا نہیں۔ اور آخری دوہڑا۔ جی، جی۔ نہیں، وہ میں گھریلو حالات سنا رہے ہیں جی، محسوس نہیں کرنا۔ تے میں اک آخری دوہڑا سنا رہیا بھراواں نوں کہ تیرے اے لگدے لیندے رل مل کے، میرے شک نہیں او ڈر لاہون۔ تیرے لگدے لیندے رل مل کے، میرے شک نہیں او ڈر لاہون۔ جو سدھراں دی پکی ہوئی فصل دے وچ ہل ہجر فراق دے واہون۔ تے بے موسمے مینہ ان نبھدیاں دے، میری آس دا تھولر ڈھاہون۔ او توں آپ تاں ٹھیک آؤں نیتاں دا، تیرے وارث غلط صلاحون۔ جی بہت شکریہ، بڑی مہربانی۔ جی۔ نہیں جی، ہو گیا؟ آخری دوہڑا جی۔ جی، میں تابعدار جی۔ کہ کمی ہور تاں کائی نہیں زندگی وچ، او ہکے تیں دیاں کھا گئیاں اوناں۔ کمی ہور تاں کائی نہیں زندگی وچ، آ ہکے تہہ دیاں کھا گئیاں اوناں۔ جو میرا پنجر ہلا کے رکھ چھڈیا اے، او درد دیاں سخت ججوناں۔ تے ڈھائی مار کے وارث روون توں، کداں پتہ نہیں چھٹنا اے چونا۔ پھٹ جگر دے نمرن نہیں دیندا، تیرے شہر دا ملک سلونا۔ اور بھائی شیر بہادر صاحب، کہ میرے بخت عظیم دا بانہہ بیلی، ڈھلے بخت اچ ہار دیوائی نہیں۔ جو رکھیں مان سلامت اکھیاں دا، تے کسے موڑ تے دل ٹھکرائیں نہیں۔ اور تینوں ویکھ کے وارث جیندا وطنا، میتھوں جھٹ وی شکل لکائیں نہیں۔ او منیں واسطہ چنگیاں نبھیاں دا، میرا پچھلا پہر ونجائیں نہیں۔ تے آخری دوہڑا بھائی عبدالباسط صاحب، بھائی جان تہاڈی نذر، کہ ہکے ڈار چوں اے پھٹے دو پنچھی، اج ہجر دے تھل اچ قید ہن۔ جو کوئی جرم وی نہیں اللہ راسیاں دا، قسمت دے ول اچ قید ہن۔ تے جیویں کم سن جذبے سوہنی دے، کسے ظالم چھل اچ قید ہن۔ او اسی قید آں وارث پنجرے وچ، تے او شیش محل اچ قید ہن۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔